آپ جو کہندے نا لوک کہ بھئی بریلوی کیا ہوندا ہے؟ بھا جی رمز نوں سمجھ لینا بھئی بریلوی کی ہوندا ہے۔ منہ چوں نکلن والے لعاب نوں اردو وچ تھک سدن، پنجابی وچ تے اردو وچ سدن تھوک۔ لیکن جدوں حضور دے منہ چوں نکلے، جیہڑا تھوک نہ سدے، لعاب دہن سدے، اوہنوں بریلوی سدے۔ بھائی آپ کو سمجھ آئے گی کہ نہ آ گئی؟ ایہہ کوئی فرقہ نہیں ہے، ایہہ عاشقاں دی اک جماعت دا نام ہے۔ آپ دی توجہ ہووے گی تو مسئلہ پوری طرح سمجھاواں۔ اگر حضور تناول فرما لین تے ایہہ سبزی تے کدو نوں نرا کدو نہ سدن، جیہڑا کدو شریف سدے اوہنوں بریلوی آہندے۔ پھر بولاں گا کہ ایہہ فرقہ نہیں ہے، عاشقاں دی اک جماعت دا، اک پہچان دا طریقہ ہے، فرقہ نہیں ہے۔ پھر توجہ کرو، جیہڑا حضور دے قدماں نال لگے ہوئے چمڑے نوں جتی نہ سدے، نعلین شریف کہوے تے سینے نال لا کے رکھے، عشق کی دنیا میں اسے بریلوی کہتے ہیں بھائی صاحب۔ پھر کہتا ہوں، یہ فرقہ نہیں ہے، الگ کوئی سوچ نہیں ہے، الگ کوئی پہچان نہیں ہے، یہ کوئی اہل سنت کا آف شوٹ نہیں ہے، یہ اہل سنت ہی ہیں، مگر عاشقوں نے اپنی ایک الگ سی پہچان رکھی ہے۔ اب میں نا کل پیا لنگھدا ساں سڑک توں حافظ آبادوں، تے اوتھے میں اک لکھیا سی، اک نا لکھیا سی بورڈ تے بھئی ویر گروپ۔ میں کسے منڈے توں پچھیا، یار ایہہ ویر گروپ کی ہے؟ انہاں آکھیا جی ایہہ کچھ منڈے نیں جیہڑے آپس وچ دوست نیں، مینوں جو اس دسیا، انہاں دی چار یاری ہے تے انہاں اپنا ایہہ نام رکھیا ہے۔ اچھا، میں کہیا چلو پھر تے ٹھیک۔ ویسے تے سارے ہی پڑھدے نیں، لیکن انہاں کو اپنا گروپ ہے تے انہاں اوندا ناں ایہہ رکھیا ہے۔ ٹھیک ہے۔ تو ایہہ پہچان ہے۔ تو ایویں حضور دے عاشقاں دی اک جماعت ہے، اک گروہ ہے، اک گروپ ہے، جنہاں نوں بریلوی آکھیا جاندا ہے۔ ہن اسی تھکے نہیں ایہدا بھار چا کے، سانوں تے بریلویت بھاری لگدی نہیں بھا جی، سانوں تے ایہدے اتے ناز ہے کہ اسی بریلوی۔ ایہہ کوئی فرقہ تے نہیں نا، نعوذ باللہ نا، فرقہ نہیں ہے۔ ہم ہیں اہل سنت۔ مگر بھا جی، جیویں ڈھیر سارے گھیو ہو جان نا تے وچوں سیان واسطے آکھی دا آہ دیسی ہے۔ توجہ ہے؟ دوجے وی سوہنے نیں، لگے پھرن، ڈالڈا وی ہے، کشمیر ہے، تلو ہے، صوفی ہے، سبحان اللہ ہے، لیکن بھائی دیسی دی اپنی شان ہے۔ ایہہ بھا جی گل ہے۔ تو انج سمجھ لو کہ جیہڑے حضور دے عشق وچ ڈب کے اینا ادب کرن کہ لوک انہاں نوں کملے آکھن، بس بھا جی اسی اوہ سنی جے۔ ہاں جی، تو آپ نوں اللہ تعالیٰ اس عاشقاں دی جماعت وچ پیدا کیتا ہے جو اصلی اہل سنت و جماعت ہے۔